مزدوری کرنا بات اتھو چلیے مزدوری کرنا محنت کرنا بیلچا کدال انہا ہتھانو معصوم پسند فرمائے مزدوری کرنا دالیں دے ہتھانے معصوم بوسے لین مزدوری کرنا دالیں دے رزق جگر دو نمبری نہ کریں اپنے کام میں حجت خدا فرمایا دنیا دا افضل ترین تے پاکیزہ رزق جڑا مزدور مزدوری کر کے کمائیں ایک اور فقی مسئلہ جگر اتنا فرمایا معصوم نے بغیر تے کیتے نو مزدور نو کم تے نہ لاؤ منع کیتا ہے شریف ہمیں چھوٹا جیا کام ہے پہلے مزدوری تے کر بندے آدھے نہیں لے خان صاحب ہون توڑے دال میں کے مقام نے جیڑا ہو سکیا نہیں ہون کیولا شرم آندی اس کام دا توڑے دال پیسے تے کرا نہیں منع کیتا ہے معصوم فرمایا نہ تے کرو دسو اتنی مزدوری راضی ہوئے تا کم تے لاؤ والی خراسان 8ویں آقا غلامانو اکٹھا کر کے مزدورانو اکٹھا کر کے اجرت طے کر کے میرے آقا نے دسے وہ میرے گھر دی لپائی کرو ایک گارہ بنا کے لپائی کرو فاشتے دی چھاتاں دی تاکہ پانی اندر نہ آوے حضرت خود باہر چلے گئے عشاء دے بعد واپس والے تو ناندے دال ایک حبشی غلام کم تے لگا بدائی جڑا پہلے کوئی نہیں جنہاں گل کرن والے وہ حبشی کوئی نہ جدا امام گل کی تھی ہن میرے آقا پوچھے اے کون ہے آکھے لگے مولا یہ ساڑا دوست ہے میں آیا تے دس ہے جو امام دے کم تے تو بھی نال مزدوری کر آماد ہو گئے میرے آقا فرمائے دے نال مزدوری تے کیتی نے مولا نہیں والی خراسان کوڑا چھایا راویہ دے انداز انجی آجو امام ہونے مرین دے کوڑا میں حضرت ہاتھ پکڑیا مولا خلق عظیم دے مالک ایڈا غصہ جو انہا مزدوری تے نہیں کی تھی تو سا کوڑا میرے آقا فرمائے میں انہا 20 مرتبہ منع کیتے میرے نانے دادین آدھے اجرت تے کیتے بغیر بندے نو کم تے نہ لاؤ مولا حکمت کیا حجت خدا فرمایا اگر مزدوری تے کیتے بغیر کم کرائے ہو ترائے گنائی دیو چا بندہ راضی نہ ہو سی 500 دا کم ہوئے 1000 دیو نہ واتی اکسی خان صاحب زیادتی کر میں مقایا نہ آئے دیتا مطلب نہیں دگنا تگنا بھی دیو بندہ راضی نہ ہو سی فرمائے تھے اگر مزدوری تے آئی ایک درہ میں زیادہ چا دیو تھوڑا احسان سمجھے سے ہون کتنی اثر تھا تے پرے بڑی ودی ہوندی ہے بھئیو جناب ساڑھے کھا گیا پیسے تے فلانا کھا گیا وہ دی وجہ کیا چونکہ ایسا قدا انہا اسلامی احکامات تا عملی قدا نہیں بات کہیں سے کہیں چلی گئی